اے دل بغیر، اے دل بغیر دامن سلطان اولیاء، اے دل دل نہ کر، تاخیر نہ کر، پھڑ لے دامن، یہ کر دامن پھڑ لے سلطان اولیاء دا، یعنی حسین ابن علی جان مصطفیٰ، یعنی حضرت امام حسین پاک کا دامن پکڑ لے تو حضرت اہل بیت کی محبت، حضرات اہل بیت کی نفوس قدسیہ و ذوات عالیہ کی محبت وہ نری مغفرت ہے، نری مغفرت ہے۔ اور میں نے ان آنکھوں سے حدیث شریف پڑھی، لا الہ الا اللہ محمد رسول اللہ، اس کلمہ پاک کی قسم سائیاں پاکاں تے فرمایا کہ جڑا انہاں نال محبت کرے وہ جنت وچ میل ہے جیسا یہ تو اتلے اگلے جہان دی گل ہے۔ تے حضرات فرماتے ہیں امام زین العابدین علیہ السلام، ادھر توجہ کرو میرے توجہ کرو، سنگی آمدے جاسن بہندے جاسن، تو ادھر غور کرو۔ حضرات ارشاد فرماتے ہیں جو امام زین العابدین ہے، جو لخت جگر ہیں کن کے؟ امام حسین کے۔ آپ ارشاد فرماتے ہیں، فرمایا ہماری محبت کا ادنا صلہ رب جسے دیتا ہے نا، ہماری محبت کا چھوٹا صلہ بڑا آج باقی ہے، فرمایا جسے ادنا صلہ دیتا ہے اس کی موت ولایت پر ہوتی ہے۔ سبحان اللہ، گل سمجھ آئیے کہ نہیں آئی؟ ایک انج ہو سکتا ہے غوث پاک دی محبت، بابا صاحب دی محبت، تو میرے علی صاحب دی محبت، تو ہون دیاں بزرگاں دی محبت، یہ نہیں ڈبڑ دیں دی ہے پلاں ہوشتی گل کر، تیری مت ماری گئی ہے کنجرا، تیرا تو رہا ہی ککھ نہیں کہ تو اتھے جا کے کہہ رہے ہیں جیڑے حضور دے کندھے تے کھیڑ دے رہے، جنہاں دی خاطر حضور نے سجدے لمے کر دیتے، اور تو تیری نماز کے، نماز تو مصطفیٰ کی ہے کہ سر سجدے میں ہے دل حسین میں ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، آجے تک تین سمجھ نہیں آئی یہ گل کہ حضور دیاں ظلموں پڑیاں دباغاں بنائیاں، اے حضرت خلیفہ دوم حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماتے ہیں، حضرت مولا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اور فرماتے ہیں میں یک اچانک میں حضور پر نور صلی اللہ علیہ وسلم دے آستانے شریف تے حاضر ہویا تو میں اندر عجیب و غریب ہی سین ویکھیا، میں دروازہ بجایا یا اجازت لئی، اندروں فرمایا آ جا، اندروں کے فرمایا، تو میں جو اندر گیا تو حضور ہیں جو دو ہاتھ ہیں جو کیتے ہوئے تو سرکار ہاتھ دوئے تو گوڑیاں تھے، اینج حضور اینج گل سمجھ آئی جی؟ یہ میں تنوں کہا تاں کر کے دسیا اینج حضور نے کیتا ہے، میں نوں کرن چکے یار جی جیڑے ملا ملوانٹے دے تے تبصرے کردے رہو تے کر کے تھکے ہوئے تک دن پہ نتیجی گل سمجھ آئی جی؟ میں نوں اینج کرن چکے تکلیف ہے جدوں خیر الرسول نے مجھے ایسے کرنے میں کیا پریشانی ہے جب امام الانبیاء نے کیا، اینج کر کے حضور پر نور دیاں ظلموں مبارکاں حضرت امام حسین کے ہاتھ ہوئے، اور میں داداواں حضرت عمر پاک دے ذریعے حضور نے امت نوں یہ پیغام حضرت عمر نوں بھی دکھایا ہے تاں جی باہر جا کے دنیا نوں دسن۔ گل سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ فرماندن میں ویکھیا تے سائیں پاک اینج سواری بنے ہوئے تو اتے امام حسین بیٹھے، تو میں آکھیا بلے شہزادیا بلے، ہن غور کرنا، میں آکھیا بلے شہزادے کنوں؟ حضرت امام حسین پاک نوں۔ میں آکھیا واہ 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 واہ، فرمایا نعم المرکب، ایڈی سونی سواری تے اساں تکی نہیں، اور صحیح فرمایا انہیں، صحیح فرمایا انہیں، حق فرمایا۔ اساں سلام پیش کر دیا سیدنا عمر فاروق نو جنہیں کٹ کرا کے دیتے، اے واقعاتاً اے ہو جے کوئی نہیں کائنات، واقسنو من کلم ترکت وین واجملو من کلم تولد النساء خلقت مبرہم من کل عیب کانکا قد خلقت کما تشاء، جس کے آنے پر سارے نبی کھڑے ہو جائیں۔
جس کے استقبال میں سارے رسول کھڑے ہو جائیں، جس کی تلیوں کو آ کر جبریل امین چومے، اور جس کے پسینوں کو لے جا کر جبریل امین جنت کے در و دیوار پر ایسے چھڑکے اور جنت کے ہر پودے میں ان کے پسینے کی خوشبو سبحان اللہ. ایسا حسین محبوب واقعتاً کوئی ایسا خوبصورت اور حسن کا کمال واقعتاً کہیں نہیں. انہاں فرمایا جی بہت سونی سوائے. انہاں اگوں حضور دی گل سنو، جاگدے ہو ستے ہو، میرے کلیجے دے ٹکڑے ہو تو اکھاں دے اتارے ہو، ہن حضور دی سنو. یہ گل ہے حضرت عمر دی، بھائی نال دا کوئی نہیں، نال دا اے ہن جڑا میں نقطہ بیان کرن لگا نا، یہ پترو ساری زندگی ساڑھے دنیا تو جانے تو بعد ہاتھ ملدے رہے. اے فقیر تو انہوں تحفہ دین لگا ہوں. یہ گل حضرت عمر دی ہے، بھئی حضور دے نال دی سواری حضور دے نال دا کوئی ہور. یہ گل حضرت یہ حضور دی نہیں، یہ حضرت عمر دی ہے. ہن حضور دی سنو. فرمایا اتحاد ہے پئی سواری بہت سونی ہے، اے بھی تو ویکھنا سوار دے نال دا بھی کوئی نہیں. نعرہ تکبیر، نعرہ حیدری، حسینیت، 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 حق محمد، حق محمد، حق محمد. وہ ایک جگہ میں کہیں بیان کرنے گیا، ایک نعت خان کھڑے ہوگا، وہ نعت شریف پڑھ رہا تھا. اس نے پھر منقبت شروع کی امام حسین پاک دی. تو بندیاں نوں جی خواہ مخواہ پسو پہ جانے کئیاں نوں. زیادہ تر مولوی طبقے بچ یہ پیڑ بڑھیا ہوئے، زیادہ تر بھئی اہل بیت کا نام تکیا کو چکر نہ چکر نہ چکر نہ چکر. ہم اس پر بھی لعنت بیچتے ہیں جو صحابہ کو بھونکے. ہمارا اس سے کوئی تعلق نہیں ہے کہ جو صدیق اکبر کی شان میں نقص بیان کرے، اور ہم اس پر بھی لعنت بیچتے ہیں کہ جو علی پاک اور آپ کے بچوں پر بھونکے. یہ کوئی طریقہ کار نہیں کہ جتنے تھوڑا اہل بیت دی شان سنو جناب، پتہ نہیں کیا ہو رہا ہے کیا ہو رہا ہے. کہ بلا اس ایک زیر پڑھ دیتا بھئی حسین صاحب کوئی نہیں، حسین صاحب وہ مولوی صاحب وٹ کے چنگے پلے دست بھی ہو گئے ہونے پلہ چڑھوں. میں اس کے چہرے کو دیکھوں مولوی کو، وہ ادھروں پڑے حسین صاحب وہ اور پریشان ہو. آپ مولوی صاحب بہت پریشان ہو. سارے اجدے نہیں ہوندے، بڑے بڑے ولی ہوندے ہیں، لیکن جڑے اجدے ہوندے ہیں انہاں دی نشاندہی کرنا تو ضروری ہے. وہ بڑی پریشانی ان کو. میں نوٹ کرتا رہا بھی اس کو کوئی تکلیف ہے، یا تو یہ تکلیف ہے اس کو آنا نہیں تھا، کوئی بدنی طور پر کوئی پرابلم ہے. لیکن جو وہ مڑ مڑ ادھر دیکھے ہوں جدوں وہ بھی نعت خان بھی بات وہ مڑ مڑ کے آکھے حسین صاحب وہ جہاں جہاں سوئی چپے انہوں جناب وہ مڑ آکھے حسین صاحب کوئی نہیں. وہ پھر پریشان، پھر وہ آکھے حسین صاحب کوئی نہیں. زمین و آسمان میں حسین. وہ مولوی صاحب آکھو جناب تو یہ حضور جو ہے نا. میں مولوی صاحب نے آکھیا مولوی صاحب گل سنو میری، بندہ نواز تکلیف وچ نہ آؤ، حضور دا امام حسین نال مقابلہ ہی کوئی نہیں. تہاڈی اونجی میں کہ پریشانی ود گئی ہے. یہ جڑا کچھ پیاد ہے نا، کدے اجازت دیو تو میں تانوں سمجھاواں. یہ جو کچھ پیاد ہے یہ حضور نے فرمایا. بھائی تساں تے نرائے سمجھی بیٹھے ہو بھئی یہ منقبت پہ پڑھدا ہے، میری منقبت نہیں. یہ پوچھو جا کے حضرت عمر فاروق پاک کو کہ جڑے اندر بڑے اجرے وچ پہ سواری سونی. حضور فرمایا سواری دے نال دا بھی کوئی نہیں، تے سوار دے نال دا بھی کوئی نہیں. اکھ دی ٹھنڈک دل دا چین، اکھ دی ٹھنڈک دل دا چین، اکھ دی ٹھنڈک دل دا چین.
दिल दा चैन बात समझ में आपके आ रही है नहीं आ रही? अहले बैत दी मोहब्बत मगफरत दी कुंजी है। हाँ बस मैं तुहानू फिर दस रहा सहाबा पाकां दे बारे च कोई गलत नजरिया नहीं रखना और ना ही कोई बकवास करनी। हजूर ने फरमाया ला तसुब्बू असहाबी, मेरे सहाबा को गालियां मत दो, ये हजूर का फरमान। मेरे सहाबा को गालियां, तो फिर सहाबा नू फरमाया साढ़े तक बात पहुंचाने के लिए उनसे भी फरमाया हम दुनिया से जा रहे हैं, दो चीजें छोड़ के जा रहे हैं, एक कुरान से तो दूसरी अहले बैत। क्या बात है, माशाल्लाह माशाल्लाह, बहुत खूब। मुज़क्किरुकुमुल्लाह फी अहले बैती, तो मैं तुहानू खौफे खुदा दवांदा वा, ये सहाबा नू फरमाया। चन मखनो फरमाया मैं तुम सबको खौफे खुदा दिलाता हूं। और एक हदीस शरीफ दूसरी है तिरमिजी शरीफ की, उसमें भी ज़ैद बिन अरकम रावी है और उसके अल्फाज ये हैं मा इन तमस्सक्तुम बिह लन तदिल्लू मिन बाद, अगर तुम इन्हें पकड़ लोगे तो फिर तुम कभी मेरे बाद गुमराह नहीं हो सकोगे, कभी गुमराह नहीं होगे। और फिर उसके बाद इरशाद फरमाया ये न समझना बच्चों के हजूर ने फरमाया जी कुरान ते अहले बैत छोड़ के जा रहे हैं किथे पता है कईयां नू जेड़े यजीद रहमतुल्लाह अलैह आदन तो ध्यान रखना किथे कईयां नू कुरान भी तो छोड़ा है ना पुत्र लगदे हो, जेड़ी गल अगे हजूर करदे ते तुहाडी मां मार के तर देती। अगे हजूर ने इरशाद फरमाया नहीं यतफर्रका, जिस खबीस को ये वहम है ना भाई असा कुरान दे हाफिज हां तो बच जाएंगे, हजूर ने फरमाया कुरान अहले बैत से जुदा हो ही नहीं, कुरान अहले बैत को जुदा ये तुहाडा ख्याल है नहीं यतफर्रका हत्ता यारिद अलैहि अलहौज, फरमाया हौज़े कौसर पर अहले बैत मेरे पास आएंगे तो कुरान इनके साथ होगा, ये कुरान। और मौला मुर्तजा की शान बयान करते हुए कुरान आला हज़रत बरेलवी रहमतुल्लाह अलैह तआला व रज़ियल्लाहु तआला आप लिख देना। आला हज़रत बरेलवी फरमाते हैं एक रकाब में हज़रत मौला अली कदम डालते थे तो कुरान शुरू करते थे,